حضرت امام جعفر صادق پاک دا فرمان. سبحان اللہ. ائمہ اہل بیت کو مانتے ہو تو ان کے فرامین بھی تو مانتے. سبحان اللہ. حضرت امام جعفر صادق پاک کو کسی پوچھیا سائیں کوئی شان صدیق پاک دی بھی سنائی دے ہو؟ امام جعفر صادق پاک فرمایا صدیق پاک دی پوچھنا ہے. والد علی صدیق کو مرتین، صدیق پاک تا 2 باری میرا نانا لگتا. سبحان اللہ. حضور رو کی میں فرمایا میری اماں فاطمہ کبریٰ ام فروا بیٹی ہے جو ہے. سبحان اللہ. حضرت قاسم بیٹا محمد دا، محمد بیٹا ابو بکر. سبحان اللہ. تو ہی میرا نانا لگ. میری امی فاطمہ کبریٰ ام فروا بیٹی حضرت اسماء دی، اسماء بیٹی عبد الرحمن دی، عبد الرحمن پوتر صدیق اکبر پاک دا. تو ہی میرا نانا لگتا ہے، تو ہی میرا نانا لگتا. سبحان اللہ. سبحان اللہ. اور چوتھے نمبر تے صدیق پاک نانے لگتے امام جعفر صادق پاک دے. دوے پاسے آ امام جعفر صادق پاک دے ابے پاک دنا امام محمد باقر پاک، انہاں دے ابے دنا امام زین العابدین پاک، انہاں دے والد دنا امام حسین پاک، انہاں دے والد دنا علی پاک. چوتھے نمبر تے امام جعفر صادق پاک دا دادا سونا علی ہے تے چوتھے نمبر تے نانا سونا صدیق ہے. ایک